مدنی میٹھے منٹھار تو نبیاں دے سہی سردار تو سونے دے ہر ایک یار تو قربان جاواں میں مدنی میٹھے منٹھار تو نبیاں دے سہی سردار تو سونے دے ہر ایک یار تو قربان جاواں میں صدیق جے سچیار تو فاروق جے جرار تو عثمان دے کردار تو قربان جاواں میں مدنی میٹھے منٹھار تو نبیاں دے سہی سردار تو سونے دے ہر ایک یار تو قربان جاواں میں صفتاں کراں پاکاں دی میں سجنا دے دل ٹھر دے وجن صفتاں کراں پاکاں دی میں سجنا دے دل ٹھر دے وجن دشمن سڑن آہیں بھرن پٹ پٹ ایویں مر دے وجن پائی صحابہ شان ہے خود آکھدا قرآن ہے قرآن دی گفتار تو قربان جاواں میں مدنی میٹھے منٹھار تو نبیاں دے سہی سردار تو سونے دے ہر ایک یار تو قربان جاواں میں صدیق دی قربانیاں دی حد دا کوئی انداز ہے صدیق دی قربانیاں دی حد دا کوئی انداز ہے اے آمینہ دے لال دا دل بر تے محرم راز ہے ہر جان دا پہلا نمبر ابو بکر ہے ساڈا ذی قدر اے ذی قدر دے پیار تو قربان جاواں میں مدنی میٹھے منٹھار تو نبیاں دے سہی سردار تو سونے دے ہر ایک یار تو قربان جاواں میں آیا عمر اسلام تے نعرہ لگا تکبیر دا آیا عمر اسلام تے نعرہ لگا تکبیر دا دل کافراں دے ہل گئے نعرہ گیا دل چیر دا مشرک بجے منہ موڑ کے سب کچھ تھائیں چھوڑ کے جرار دی للکار تو قربان جاواں میں مدنی میٹھے منٹھار تو نبیاں دے سہی سردار تو سونے دے ہر ایک یار تو قربان جاواں میں عثمان ذوالنورین نے سر درد بازی لاڈتی عثمان ذوالنورین نے سر درد بازی لاڈتی کر کے سخاوت مال زر دولت جہاں لٹوا ڈتی راضی کیتا رحمان نو جمع کیتا قرآن نو عثمان دے کردار تو قربان جاواں میں مدنی میٹھے منٹھار تو نبیاں دے سہی سردار تو سونے دے ہر ایک یار تو قربان جاواں میں صدیق جے سچیار تو فاروق جے جرار تو عثمان دے کردار تو قربان جاواں میں